تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ فرمایا جڑے لوگ غصے نو پی جان والے، غصے نو ختم کر دین والے، غصے نو پی جان، سب تو بڑا بہادر ہوئے جڑا غصے تے کنٹرول کرے۔ نبی پاک نے السلام نے فرمایا میں اس بندے نو جنت دے درمیان دے اندر گھر دی ضمانت تے گارنٹی دینا وا جڑا اپنے غصے تے کنٹرول کر لیندا ہے۔ رحمت کائنات دے قلب ادر تے قرآن پاک نازل ہویا، فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس۔ فرمایا غصے نو پی جان والے اور معاف کر دین والے، درگزر کرن والے اللہ جی انہاں نو کی انعام دینے۔ فرمایا واللہ یحب المحسنین، اے او لوگ نے جڑے غصہ پیندے نے تے غصہ پینا بھی نیکی ہے، درگزر کرنا بھی نیکی ہے، تے اللہ ایسیاں نیکیاں کرن والیاں نو پسند کردا ہے، اللہ ایسی نیکیاں کرن والیاں نال محبت کردا ہے۔ میرے بھائی آئیے اپنی زندگی دے اندر درگزر کرنا شامل کیجئے، انشاءاللہ زندگی دے اندر بخار آ جائے گی، خیر آ جائے گی۔ دینے والا من صبر و غفر ان ذالک لمن عزم الامور، اللہ فرما دیڑا بندہ صبر کردا ہے تے درگزر کردا ہے، معاف کردا ہے، بڑا ہمت دا کام ہے، یہ بڑے حوصلے دا کام ہے، معاف کرنا بڑی ہمت دی گل ہے، بڑی جرت۔ قرآن کہتا ہے اللہ فرما رہے ہیں یہ بڑی ہمت دی گل ہے، معاف کرنا بڑی جرت دی گل ہے، درگزر کرنا۔ جتنی اللہ تعالیٰ نے معاف کرنا بیان کیتا قرآن پاک دے اندر الفاظ نال، اللہ فرماتے نے فمن عفا واصلح فاجرہ علی اللہ، جڑا بندہ درگزر کردا ہے تے صلح کر دے خدا اجر اللہ تے ذمہ ہو جاندا ہے۔ ہن اندازہ لگاؤ جدا اجر اللہ آپ عطا کرے کتنا ڈر ہوئے گا۔ مینوں تے حدیث یاد آ گئی ابو داؤد دی، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت معاذ بن انس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا من قدم غیظا وہو قادر، جڑا بندہ ہے کسے دن الجناب معاملہ پیش آ جاندے او دے تے کنٹرول بھی پا لیندا ہے، او دے تے قدرت بھی رکھ دے دے کول میں بدلہ لے لواں، بدلہ لین دی طاقت رکھن دے باوجود او بندہ درگزر کردا ہے، غصہ نہیں کردا، درگزر کردا ہے، معاف کر دے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا اینے کر کے اللہ تعالیٰ ساری مخلوق دے سامنے اس بندے نو بلائے گا تے اللہ فرمان گے میرے بندے جنت وچوں جیڑی حور تے دل آندا ای او حور نال لے جنت وچ چلا جا۔ درگزر کرنا ایڈا وڈا عمل ہے، نبی پاک فرماندے نے اللہ انہوں اختیار دین گے جیڑی حور تینوں چنگی لگدی ہے لے کے جنت صدقے جاواں۔ اے غصہ پی جانا درگزر کرنا بہت بڑا عمل ہے میرے بھائی، اس عمل نو اپنے ساڈے تے ٹڈاں وچ گنڈاں بن گئیاں نے ایڈیاں ایڈیاں، اللہ اکبر، او گنڈاں بن کے نہ سی انہاں نو تے تیل لاندے رہنے آ، اونوں پانی پاندے رہنے آ، ودھاندے رہنے آ، گنڈ تے گنڈ گنڈ تے گنڈ، نفرتاں ودھاندے جانے آ، لڑائیاں ودھاندے جانے آ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کسے مسلمان واسطے حلال نہیں کہ 3 دن تو زیادہ کسی نال ناراضگی رکھے۔ حلال او بولو جی میں سود حلال، جی میں خنزیر حلال ہے، جی میں مردار حلال، جی میں رشوت حلال، جی میں اے چیزیں حلال نہیں ہے، میں کسی مسلمان پرا نال 3 دن تو زیادہ ناراض رہنا بھی حلال۔ ہن ویکھو قدر اپنے گریبان دے اندر میں بھی چاکاں تے تسی ویکھو کنے دن ہو گئے نے بھراواں نال لڑیاں، کنے دن ہو گئے نے بھائی بہناں نال لڑیاں، کنے دن ہوئے نے گوانڈیاں نال لڑیاں، کنے دن ہو گئے نے محلے داراں رشتے داراں لڑیاں۔
अजीज दोस्तों, इस तरह की मजीद वीडियो देखने के लिए चैनल को सब्सक्राइब करें, वीडियो को शेयर लाजमी करें। जज़ाकल्लाह।